المزين بكل زين المنزة من كل عيب وشين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين نبي الانبياء عظيم الرجاء اميم الجود والعطاء محي الذنوب والخطا كنت آدم بين الطين والماء سر الله المكزون در الله المكنون نور الافئدة والعيون سرور القلب المحزون سرور القلب المحزون سرور القلب المحزون نبینا و سندنا و حبیبنا و حبیب ربنا و طبیبنا و طبیب جاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ملیکنا و حادینا و مرشدنا و مغوانا و ملجانا و اولانا و اولانا و اولانا و نورنا و نور بصیرتنا و نور بصارتنا و نور قلوبنا و نور صدورنا و نور اولنا و نور آخرنا ظاہرنا و نور باطننا و نور جاننا و نور ایماننا و نور ایماننا و نور ایماننا و نور لوح ربنا و نور ربنا محمد رحمتا للعالمین صحاب المقربین و اولیاء امته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الشعبان شہری قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبر وامرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکم رفقائے محبت احباب طریقت بعد حمد و صلاۃ درود لامحدود اس کریمہ والی دو جہاں ابر جود و کرم چراغ حرم نبی محتشم والی دو جہاں صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مالک کائنات دا بے پناہ کرم اس دا فضل اس دی عنایات کریمانہ دے نال اسی اس مالک کائنات حاضری بصورت جمعہ حاضر پیش کرنا آستے حاضر ہوں اللہ رب العزت ساڑی اس حاضرین و ساڑی آستے باعث رحمت بڑھائے احباب محبت تمامی احباب جانتے ہو کہ دربار عالیہ مقدسہ چورہ شریف دے سالانہ عرس پاک دی تقریب سعید تو بعد اج پہلا جمعہ خیابان چورہ شریف وچ پڑھانا واسطے حاضر ہوں تساں تمام وابستگان طریقت احباب محبت دی خلوص پیار پاکیزہ جذبات دے نال الحمدللہ ثم الحمدللہ ثم الحمدللہ بے پناہ خوبصورت عرس شریف دی تقریبات انعقاد ہوئی ہیں اور ادھے بچ میں بے شمار لوگاں نے مبارکباد پیش کی تھی لیکن میں تساں سارے احباب کو مبارکباد پیش کرنا ہوں کیونکہ اتنا بڑا اہتمام اتنا انصرام کرنا میرے اکیلے دے بس کا کام نہیں سی یہ بھی میرے سائیاں دی کرم نوازی یہ انہاں دی تربیت جو انہوں نے اپنی زندگی دے وچ سانو سکھایا جو انہوں نے ساڑی تربیت کی تھی یہ بھی آج کریڈٹ یہ بھی عنایات کریمانہ انہوں دیاں ہی ہیں ساڑا سب دا مل کے سب کچھ کرنا جڑا ہے نا یہ دے پیچھے بیسک جڑا سانو سکھایا ہے وہ تو ساڑے شیخ کریم نے سکھایا تو
اسی کی ہاں اسی تے اپنی ذات دا محاسبہ نہیں کر سکتے، کجا اتنی بڑی عوام نو سنبھالنا، یہ بھی ساڑھے سائیاں دی کرم نوازی سی۔ تے دوستان نے محبت تساں سارے احباب نے بے پناہ محبت کی تھی، بڑی پیار اور بڑی عقیدت دے نال حاضر ہوئے اس وبائی کیفیت دے بچ بھی اللہ رب العزت نے کرم نوازی فرمائی، تساں ہمت کی تھی کہ اس عرس پاک دی تقریب سعید نو، کیونکہ ساڑھے قبلہ سب بڑی خوبصورت گل سنا دے سن، آپ فرماندے نے کسی نے دعوت کی تھی نا کسی دی، تے دعوت کر کے بندہ رات آیا تے انہیں آ کے نعمتاں گننیاں شروع کر دیتیاں کہ میں سلاد بنایا، سویٹ اس طرح بنائی، فلاں کام کیتا، فلانی ڈش تے مینوں اتنی دیر بناندیاں لگ گئی، فلاں ڈش تے میں اتنی محنت کیتی، سارا کچھ جس وقت انہیں گنا لیا احسان چڑھان واسطے کہ میں تیرے واسطے بہت کچھ کیتا، صبح دی میں مصروف سا کام کار کرنے بے شمار محنت مشقت دے نال یہ سارا دسترخوان میں سجایا ہے، جس ویلے ساریاں نعمتاں گڑ بیٹھی تے جڑا جان والا سی نا مہمان جڑا سی وہ جس وقت سارا کچھ سن کے کہنے لگا جے میں ہی نہ آندا تے پھر اسی جتنا بھی اہتمام کر لیندے، جو کچھ بھی بنا لیندے، سنوار لیندے، لیکن جے تسی نہ جاندے تے یہ تہاڈی محبت ہے سنگیاں ساتھیاں دی۔ اللہ رب العزت سانو اپنے شیخ کریم دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ دوستان محبت جتھے کامیاب عرس شریف دی خوشی ہے، بے پناہ مبارک ہے، او دے نال نال ایک انتہائی صدمہ، ایک انتہائی دکھ دی گھڑی بھی ہے کہ تساں احباب نے بے شمار لوگ جنازے بھی شرکت کی تھی، کئیاں نے فیس بھی دیکھا کہ اس خانے دے انتہائی مخلص سنگی خلیفہ پیر محمد بشیر صاحب رحمت اللہ علیہ، اللہ رب العزت انہوں دے درجات بلند فرمائے، انہوں دا وصال پر ملال ہو گیا، اللہ رب العزت انہوں دی مغفرت فرمائے۔ دوستان محبت خلیفہ صاحب احباب جان دے کہ پیر خانے دے نال تقریباً مینو حضرت صاحب دے وصال تو بعد بے شمار سنگی جڑے نے خلیفہ یار محمد صاحب اللہ رب العزت جماع سال انتقال کر گئے، صوفی یار محمد صاحب، صوفی ظفری صاحب فیصلہ آباد تو دیگر احباب محبت احباب طریقت گئے، لیکن واللہ میں گل اللہ رام دساں کہ صوفی صاحب دے اس دنیا تو جان تو بعد حضرت صاحب تو بعد اتنے تعزیت کسی فون نہیں کی تھی یا اتنی تعزیت نہیں کی تھی جتنی سنگیاں صوفی صاحب دی کی تھی، لیکن صوفی صاحب دا جڑا پیر خانے دے نال ایک پیار سی یا جڑی محبت سی یا جڑی عقیدت سی وہ دنیا تو منفرد سی کہ انہاں اپنے شیخ کریم دی محبت جڑی ہے اس سنگیاں نو دس کے گئے نے کہ اپنے پیر خانے دے نال وفا کے میں کری دی کہ حضرت دے جان تو بعد یقین کرو کہ میری ذات آستے یہ میں تھانوں دسنا چاہتا ہوں کہ بے شمار سنگی موجود رہے، حافظ رضوان صاحب نے، بھائی علی گور نے، حاجی غلام دیگر جمی سنگی بیٹھے ہو کہ حضرت صاحب دی موجودگی بیچ بھی کتے سرے راہ حضرت صاحب نے فرما دیتا جس دور میں میرا حادثہ ہویا کہ خلیفہ صاحب دعا کیتا کرو حافظی آستے، اس دن تو لے کے آج تک بلا ناغا میں نو کوئی نہ کوئی گواہی ملتی سی کہ صبح تہجد دی نماز پڑھنی تا تہجد تو بعد کسی نہ کسی ایک سنگی نو فون کر کے کہنا کہ یار میں اپنے شیخ کریم دا حکم دی تعمیل کر دیا ہویا کہ بلا حافظی آستے دعا کیتی ہے۔ دوستان محبت او محبتاں او پیار او عقیدت اور یقین کرو بھلا کہ خلیفہ صاحب دی ذات او ذات سی کہ پرسوں میں چورے شریف تو نکلیا رستے چھوٹی جی پریشانی بھی ہوئی لیکن ہر چیز نو افوف در گزر کر کے، اور میں تھانوں عرض کرنا کہ بے شمار سنگی ایسے ہوندے نے کہ پیر خانے تو کوئی پہنچے تو اعزاز سمجھتے ہیں کہ پیر خانے تو آ کے کسی نے جنازہ پڑھا ہے، لیکن واللہ میں صوفی صاحب دا جنازہ پڑھا کے اپنے آستے اعزاز سمجھنا سا، میں کوشش کی تھی کہ میں جاواں گا میرے والد گرامی حضور یوسف المشائخ دے نال انہاں زندگی دے وفا دے 40 سال گزارے، واللہ میں صوفی صاحب دا جنازہ پڑھانا اپنے آستے اعزاز سمجھنا سا، اور ہر مشکل ہر پریشانی سارا کچھ چھوڑ کے میں خلیفہ صاحب دے جنازے تے پہنچا، اللہ رب العزت صوفی صاحب دے بلندی درجات فرمائے، اور سانو بھی سارے نو جس طرح صوفی صاحب نے اپنے پیر خانے دے نال اپنے شیخ دے نال وفا کی تھی اور انہوں نے ایک ایک ادا نو اپنایا، اللہ رب العزت سانو بھی اس طرح اپنان دے اپنے پیر خانے دے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ احباب محبت اے مہینہ بڑا ہی برکتاں، بڑا ہی عظمتاں، بڑا ہی رحمت والا مہینہ ہے۔ یہ مہینہ کیڑا مہینہ ہے؟ شعبان المعظم دا مہینہ ہے، اور شعبان دا مہینہ ایسا مہینہ ہے
کہ جنہوں میرے تے تواڈے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ ارشاد فرماندے نے الرجب شہر اللہ و شعبان شہری، رجب اللہ دا مہینہ ہے تے شعبان میرا مہینہ ہے، تے جس مہینے نو میرے تے تواڈے کریم آقا ارشاد فرما لین، میرے تے تواڈے شیخ کریم آپ اکثر فرماندے سن دو چیزیں ہوندیاں نے، یا کسے دے ہو جاؤ تے یا کسے نو کر لو، تے جتنی دیر مرضی تسی کہندے رہو میں تیرا ماں میں تیرا ماں میں تیرا، ادو ہی بڑھے گی جو تو ماہی کبھے تم میرا میں، تو قربان جاوے اس مہینے تو کہ جنہوں میرے تے تواڈے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے شعبان میرا مہینہ میں، تے جیڑا مدینے والے دا ہو جاوے نا تاریخ پڑھ کے دیکھ لو کہ جدی نسبت کریم آقا دی ذات نہ لو گئی، ایک گل نسبت دی ہے کہ اس مہینے کتنی سارا سال ہر مومن ہر مسلمان او دی رحمت دا طلبگار ہوتا ہے، کوئی مال منگدا ہے، کوئی اولاد منگدا ہے، کوئی کاروبار منگدا ہے، کوئی رزق منگدا ہے، کوئی عزت منگدا ہے، کوئی دولت منگدا ہے، کوئی شہرت منگدا ہے، لیکن کروڑ قربان جب یہ اس مالک کائنات تو کہ اس رات آواز آندی ہے ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں، ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں، راہ دکھلائی کسے راہ روے منزل ہی نہیں، اس 15ویں رات شعبان دی جڑی ہے نا او دی رحمت دی آواز جڑی ہے نا او بلند ہوندی ہے کوئی رحمت منگن والا، ہے کوئی دولت منگن والا، ہے کوئی عزت منگن والا، ہے کوئی مال منگن والا، مال کے کائنات اتنی رحمت عام کیوں کر دیتی جے؟ آکھیا پتہ نہیں سیزن ہی رحمتاں دا وے، میرے سونے ماہی نے جو فرما دیتا کہ اے میرا مہینہ وے، جس شاید بھی نسبت میرے کریم آقا دی ذات دے نال ہو جاوے یقین کرو اور کائنات دی چیزاں تو افضل ہو جاندی جے چیز۔ آمین۔ دوستان محبت یقین کرو کہ بس عجیب جی کہتے ایک خلیفہ صاحب تو بعد بھرکف اللہ رب العزت مغفرت فرمائے کہ کیا خوبصورت انہوں دا انداز سی بیٹھنا سامنے اور ٹک ٹکی لگا کے دیکھنا، اور یقین کرو بعد چے کوئی بھی گل ہونی تے دسنا کہ اے فلاں گل سب نے فلاں جگہ تے کیتی سی، نعرہ لگانا، ایک بے شمار لوگ اس آواز تو واقف سن۔ میری کیفیت اللہ رب العزت سب درجات بلند فرمائے، تمام وابستگانوں صبر جمیل۔ دوستان محبت میں عرض کر رہا تھا کہ میرے تو تواڈے کریم آقا دی جس شے دے نال بھی نسبت ہو گئی، جس ممبر تے مصطفیٰ بیٹھے اس جیسا کوئی ممبر ہے؟ جس ستون دے نال کھڑے ہو کے میرے کریم آقا نے کچھ دیر ارشادات فرمائے، اس کھجور دے تنے جیسا ستون جیسا کوئی دنیا تے ستون ہے؟ جس سواری تے میرے مصطفیٰ سوار ہوئے اس سواری جیسی کوئی سواری ہے؟ باقی گلاں تے دور دیاں دور رہ گئی ہیں، جتھے میرے تو تواڈے کریم آقا آرام فرمانے، جتھے میرے تو تواڈے کریم آقا آرام فرمانے، او جگہ جڑی ہے او شاہ کہندے نے ہے جنت دے باغاں تو بہتر تے برتر، جتے ہے محمد دا جستے گرامی، یارو مٹی جنت دے باغاں تو بہتر تے برتر کیویں ہوگی کہ ڈائریکٹ نسبت نہیں ہے؟ کیا میرے تے تواڈے کریم آقا دی ڈائریکٹ اس جگہ دے نال نسبت ہے؟ نہیں، وچ کپڑا موجود ہے کہ نہیں؟ کپڑے تو بعد ایک کھجور دی چھال چٹائی تھلے بچھی ہے کہ نہیں؟ تیسری جگہ تے اس جگہ دی جتھے نسبت ہوئے او تے جنت دے باغا تو بہتر تے برتر ہوئے، او انسان ہو کے اشرف المخلوقات ہو کے تے تو مدینے والے دے نال نسبت پکی کر لے، پھر تیرے جہاں کوئی مومن مسلمان بھی نہیں ہوگا۔ آمین۔ کہ جس میرے تے تھوڑے کریم آقا دا جستے گرامی ہے نا، آپ دے جستے گرامی تے
کپڑا بھی موجود ہے، نیچے کھجور دی چھال بھی موجود ہے. اس کے بعد تیسری جگہ تے جس جگہ نو نسبت ہوئے او جگہ تے جنت دے باغاں تو بہتر تے برتر ہو جاندی ہے. تے تو اشرف المخلوقات ہو کے جو مدینے والے دے نال اپنی محبت قائم کر لوے. پچھلے چند جمعے پہلے بھی میں عرض کیتا سی کہ بیت اللہ شریف جائیدا ہے، بیت اللہ شریف تے طواف بیت اللہ کردے ہویا ایک پتھر نو چمیدا ہے. وہ پتھر جہاں نام ہے حجر اسود، انہوں کی کریدا ہے چمیدا ہے. دیکھتے ہو کل بھی ایک سنگی دس رہے سن کہ جی میں بیت اللہ شریف حاضر ہویا، اسی دو سنگی ساں، بڑی مشکل دے نال بڑی جان دے نال ایک سنگی نے تے اتھے حاضری کر کے بوسا لے لیا، ادھے تک اپروچ ہوگی پہنچ گیا، لیکن میں بالکل قریب سن کے میں نے دھکا لگا، میں دوبارہ واپس آ گیا. 2 گھنٹے دی مشقت تو بعد جا کے میں اس پتھر نو چمن دی سعادت نصیب ہوئی. یار اج کئی 100 سال بعد ہے تو پتھر نہ، لیکن انہوں لوگ چمن واسطے بے قرار ہوندے نے، ترسدے نے. تے دوجے پاسے جس وقت حج بیت اللہ تے جاویے تے مناج جائیدا ہے تو اتھے جا کے کنکریاں ماری دیاں نے نا، ہے تے وہ بھی پتھر، ہے تے وہ بھی پتھر، انہوں کنکریاں مجدیاں نے. قیامت تک وہ تے لانتاں برسدیاں رہن گیاں. انہوں کی کہنے اسی کی کہنے شیطان، تے انہوں کی ہوندہ ہے کنکریاں ماری جاندی نے، پتھر نو پتھر وجدے نے، پتھر نو پتھر وجدے نے. تے کیا شیطان اتھے ویکھیا کسے نے؟ وہ ظاہری طور تے کی ہے جی. تے ادھر حجر اسود بھی پتھر ہے تے ادھر بھی پتھر ہے. وہ پوچھو پتھرہ تینوں کی لاگیاں؟ ایک پاسے تے دنیا پیار کرن لو ترس دی ہے، دوسرے پاسے قیامت تک پتھر برسا دے جان گے، لالتا برس دیا رہن گیاں. جواب ملے گا پتہ جے وہ پتھر میرے چھوڑے ماہی نو مقبول ہو گیا، قیامت تک لوگ عزت اعزاز سمجھن گے، ثواب سمجھن گے. تے جڑا میرا پتھر میرے ماہی نے مردود کر دیتا، قیامت تک مردود کر دیتا جائے. سارے محبت ہے دو پتھر ہی نے، لیکن جدی نسبت مدینے والے دے نال ہوگی، جنہوں مدینے والے نے چم لیا، آج کئی 100 سال بعد بھی دنیا انہوں چمن آستے ترس دی ہے. تے دوسرے پاسے جنہوں میرے مدینے والے نے مردود کر دیتا، قیامت تک لانتاں برسدیاں رہن گیاں. تے وہ پتھر ہو کے مدینے والا انہوں مقبول ہو جاوے. تے تو اشرف المخلوقات ہو کے مقبول ہو کے ویکھتے سے. تے یقین کرو آج بھی داتا علی اجمیری چلے جاؤں، وہ مدینے والے دے مقبول نے نا کہ نہیں ہے نہیں نا؟ پتہ لگتا ہے کہ نہیں لگتا؟ اج بھی جا کے خواجہ غریب نواز دے بیٹھ لو، ہاں مدینے والے نو مقبول ہو گئے نے. تے دنیا بدل گئی کہ نہ بدل گئی؟ اج بھی جا کے اولیاء کاملین جڑے او دی نسبت دے حامل ہو گئے، جنہاں اس ذات دے نال پیار کیتا، یقین کرو آج بھی انہاں دی جا کے ویکھو، جا کے قبر تے بھی جاؤ گے پتہ چلے گا کہ مدینے والے دے نال محبت کرن والے. تے جے پتھر ہو کے او مالک کائنات دے محبوب بے مثل و بے مثال نو مقبول ہو جاوے تے او دی قسمت بدل جاندی. تو اشرف المخلوقات ہو کے اگر مدینے والے دا ہو جاوے تے پھر تیری قسمت کیوں نہیں بدلے گی؟ لیکن دوستان محبت گالے وے کہ سانو او دا سونے ماہی دا ہونا آندہ ہی نہیں. او تے با آوازے یقین کرو کہ بے شمار علماء کو تساں شبرات شریف گزری ہے نا، یقیناً آج کل تے اسی معذاللہ اپنی اولاداں نو تے سکھانا چاہیے دا. اسی لوگ تے چھٹیاں پٹاکے چی شبرات گزار دے دی ہیں، لیکن خدا را دوستان محبت تسا علماء کو سنیا ہوئے گا کہ اس رات رب دی رحمت عام ہو جاندی کہ نہیں عام ہو جاندی؟ ہو جاندی ہے نا. اس رات رب دی رحمت عام ہو جاندی ہے. کوئی منگن والا ذرا سوچو ہاں ذرا کہ اس رات نو کتنی عزت تے عظمت دی حامل ہو رات ہے کہ سارا سال مومن مسلمان رب دی بارگاہ چلتے جا گزار ہوتا ہے. اس رات رب دی رحمت آواز بلند کرتی ہے. کوئی حق منگن والا ہے، کوئی اولاد منگن والا ہے، کوئی مال دولت منگن والا ملے گا. مالک کائنات کیوں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، آستانہ عالیہ چورا شریف، پیر حافظ جی سرکار
लाला जी सरकार दोस्तान मोहब्बत, मैं कुर्बान जावा और रात कैसी रात है, ये सिर्फ मेरे ते थोड़े करीम आका ने अपनी उम्मत आस्ते रहमत ते बख्शिश दा सीजन आम किया है कि है कोई रहमत मंगण वाला, है कोई दौलत मंगण वाला, है कोई इज्जत मंगण वाला, है कोई शोहरत मंगण वाला। यकीन करो उस रात मेरे ते थोड़े करीम आका भी रब्बुल इज्जत दी बारगाह च वेखिए तो सरकार अबू बकर भी उसे बारगाह च वेखिए तो सरकार उमर पाक भी उसे बारगाह च वेखिए तो सरकार उस्मान गनी भी उसे बारगाह च वेखिए तो अली अल मुश्किल कुशा भी उसे बारगाह च। तो मालिक कायनात ये रहमत इतनी आम क्यों की जे कबो तो दसा तो दी रहमत कितनी आम, उस रात दी रहमत कितनी आम हो जाती है, कितनी सेल लग जाती है रहमत दी। ईसा अलैहि सलाम एक पहाड़ तो गुजरे ना, सफेद पत्थर वेख के खड़े होके हैरत दे नाल उसनू वेखण लगे कि मालिक कायनात एक ऐसा तेरी कुदरत का शाहकार है कि इतना खूबसूरत पत्थर बनाए, क्या खूबसूरत पत्थर बनाए, कितनी खूबसूरत है दी रंगत बनाई आ। जिस वेले अपने मालिक कायनात दी तारीफ करन लगे ना, तो यार तारीफ किसी दुनियादार दी करिए तो उन्होंने चंगी लगती है, किसी आम बंदे दी तारीफ करिए तो उन्होंने चंगी लगती है। तो जड़ा वाहदा ला शरीक होवे, कायनात दा मालिक मुख्तार होवे, तो मालिक मुख्तार होवे ते तारीफ करने वाला ईसा रूह लो। मालिक कायनात में जिस वेले तारीफ पसंद आई, यकीन करो कि वो मालिक कायनात ते अपने महबूब दा कायनात विच कोई ऐसी शै नहीं जिदे विच मदीने वाले दा जिक्र ना आंदा हो। जिस वेले ईसा अलैहि सलाम ने उस पत्थर की तारीफ की कि मालिक कायनात क्या खूबसूरत तेरी कुदरत दा शाहकार है, मालिक कायनात इरशाद फरमांदे ने ईसा इस तो भी एक सोहनी शै विखावां। मालिक कायनात इरशाद आखे इस तो सोहनी शै वेखना चाहना है, आखे क्यों नहीं, कौन है जड़ा सोहनी शै ना वेखना चाहे। मालिक कायनात दे हुक्म दे नाल वो पत्थर दो टुकड़े हो गए, वो पत्थर दो टुकड़े हो गया। ईसा अलैहि सलाम की देखते ने कि उस पत्थर के अंदर एक बड़े बरगज़ीदा बुजुर्ग बैठे ने, बारिश बुजुर्ग बैठ के रब दी इबादत विच मशगूल ने। आप फरमाते ने मैं ना रह सकिया। मैं पूछा बाबा जी इस पत्थर विच की कर रहे हो? आख्या ओदी इबादत कर रहे हैं, ओदी इबादत कर रहे हैं। बाबा जी कितनी देर तो कर रहे हो? आख्या 400 साल हो गए, 400 साल हो गए ने इस पत्थर विच रह के ओदी इबादत कर रहा वा। ईसा अलैहि सलाम मालिक कायनात दे इस शाहकार ते दिल च ख्याल आया कि ये बाबा इस पत्थर विच 400 साल तो 400 साल तो इबादत कर रहे हैं। ये खांदा कित्थों होवेगा, ये पींदा कित्थों होवेगा? ना रह सके। पूछा बाबा जी कितनी देर होगी जी? आखे 400 साल। आख्या खांदे कित्थों हो, पींदे कित्थों हो? बाबा जी कहने लगे उस पत्थर दे विच। आख्या ओ सामने वेखे एक अंगूर दी बड़ी खूबसूरत बेल है, जिस वक्त मैनू भुख लगती है इथों कुछ अंगूर खा लेना वा। इस पानी इस पत्थर के विचों इथों पानी निकलता, जिस वक्त प्यास लगती है पी लेना वा। मालिक कायनात दे खूबसूरत शाहकार हो के ईसा अलैहि सलाम कहते हैं मालिक कायनात क्या खूबसूरत है कायनात सजाइया के पत्थरों के विच भी अपनी इबादत भी करा रहे हैं ते रिज़्क भी पहुंचा रहे हैं। मालिक कायनात ने इरशाद फरमांदे ने ईसा अलैहि सलाम यदि 400 साल की इबादत ते वेखी है ते इस तो एक होर छोड़ी भी गल दसा। आका जी मालिक कायनात आका मेरे महबूब आखिरी जड़ा मेरा महबूब है ना ओदी उम्मत दी 15वीं शबान दी रात जड़ा 2 नमाज अदा करेगा, इस बुजुर्ग की 400 साल की इबादत तो बेहतर होगी इबादत की चाहिए। कि जड़ा मेरे महबूब की उम्मत 15वीं शबान की रात 2 रकात नमाज नफल अदा करेगा, और 2 रकात नमाज नफल का अजर इस बुजुर्ग की 400 साल की इबादत तो अफजल होगी। दोस्तों ने मुहब्बत जड़ा मालिक कायनात इतना रहीम होए अपने महबूब की उम्मत वास्ते कि 400 साल की इबादत। तो अजकल साड़ी ते तुहाडी जिंदगी कितनी है?
میکسیمم ایوریج لائف جڑی پاکستان دی وہ 60 تو 70 سال آ گئی ہے. ایوریج لائف 60 تو 70 سال آ گئی ہے. یار جے اس رات 2 نفل ادا کر لویے، 2 رات نفل ادا کر لویے تے 400 سال دی عبادت تو بہتر ہے، افضل ہے. لیکن آخر واسطے باقی نبیاں دی بھی امت واسطے آئے بے نہیں، یہ صرف مالک کائنات اپنے محبوب دی امت واسطے دے رہے ہیں. ایک خصوصی سیل جڑی ہے نا رحمت دی، ایک کسی اور واسطے نہیں. آخر مالک کائنات اپنے محبوب دی امتیاں دے اتنا کرم فرما رہے ہیں. آخر جے کرم نہ فرماوا تے جنت بھی تے بھرنی ہے نا جڑے اپنے محبوب دے امتی واسطے بنائیے. دوستان محبت، اے مہینہ رحمت تے بخشش دا مہینہ ہے. ادھے وچ رحمت خدا بندی عام ہو جاندی، رحمت خدا بندی عام ہو جاندی. جے رحمت عام ہوئے جس نو یار وکیندہ لبے ہوو سکیمت پلے، تے جے یار عام رحمت عام لبدی ہوئے تے اسی پھر بھی نہ خرید سکیے. تو ملکہ بلقیس والا یاد ہے نا، ملکہ بلقیس والا بابا جی کی کر رہے ہو؟ آکھا جنت وچ گھر بنا رہے ہیں. آکھا بیچ دیو جی. آکھا بابا جی دے دیو. کتنے دا؟ آکھا 10 دینار دا. آکھا بابا جی اے لے لو 10 دینار. نال جڑی خادمہ سی انہیں کہا میں نو بھی لے دے، انہوں بھی لے دیتا. جس ویلے گئی ہیں تے بادشاہ نے پوچھا کہ بلقیس کتنے رہی ہیں؟ آکھا ایک بابا جی سانو جنت وچ اس طرح ریت دے گھر بنا رہے سن. آکھا کمال گل ہے کہ ریت دے گھر دے پیچھے تو پیسے دے آئی ہیں. تے رات اس ویلے سو گئے نا، تے رات ویکھیا کہ جنت وچ بڑا خوبصورت ایک گھر ہے تے پھر رہے نے. اندر داخل ہونے لگا، باہر نام لکھا ہوا ہے ملکہ زبیدہ دا. تے جس ویلے بڑھن لگے نا تے روکیا فرشتے نے، آخیا نہیں اندر نہیں جا سکتا. اے اس دنیا تے تیری سی، ایتھے جنت ایتھے ہر کوئی نہیں جا سکتا. سویرے جس ویلے اٹھے اٹھ کے پریشان ہوئے تے زبیدہ نے پوچھا کی ویکھیا جی؟ آخیا میں رات ویکھی ہے. نکل پہ دال اپنے جڑے لہو لشکر لے کے لبو ہاں بابے نو. جا کے ویکھیا بابا جی پہ گھر بنا دے لب گئے، گھر بنا رہے ہیں. جا کے جس ویلے عرض گزار ہویا کہ بابا جی کی کر رہے ہو؟ آخیا جنت وچ گھر بنا رہے ہیں، جنت وچ گھر بنا رہے ہیں. آخیا بابا جی دے دیو. آخیا لے لے. کتنے دا؟ آخیا 100 دینار دا. آخیا کل تے 10 دا سی، آج 100 دا. اٹھے سودے سانے ویکھ کے آ کے گلا کر رہے ہیں. یار میں قربان جاواں اس مالک کائنات تو دی رحمت سانو بکھا کے عام کر رہی ہے کہ 400 سال دی عبادت تو بہتر وہ 2 نفل نے. لیکن وہ 2 نفل بہتر کدوں ہون گے جدوں صدقے دل دے نال حضور دے نال اپنے مالک کائنات دے حضور سچے دل نال توبہ کر کے اس مالک کائنات دے حضور دعا کرے گا اور رحمت دا طلبگار ہوئے گا. ویکھ دی رحمت عام ہے کہ نہیں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار چورا شریف. دوستان محبت، اس رات دی آواز بلند ہوندی ہے کوئی رحمت پامن، ہے کوئی عزت منگن والا، ہے کوئی شہرت، ہے کوئی جو منگو گے ملے گا. وہ مالک کہندے ہم تمہاری با کرم ہے، کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے، کوئی راہ روے منزل ہی نہیں. دیتے تو ہے سب کچھ لیکن لینے کا چاہیے سب کچھ. سانو طریقہ ہی نہیں آندا. وہ مالک کائنات اپنے محبوب دی امت سے اتنا رحیم ہے، اتنا کریم ہے. یقین کرو سانو منگن دا ڈھنگ طریقہ سلیقہ ہی نہیں آندا. میں قربان جاواں اس مالک کائنات تو جو اج دا دور گزر رہے ہیں نا دوستان محبت. یقین کرو کہ وہ بڑا کریم ہے، وہ بڑا رحیم ہے. آج جس دور تو اسی گزر رہے ہیں بالخصوص یہ جڑا وبا دا دور ہے، سچی دل نال دسو کہ عورتوں نے نقاب اتارے کہ نہ اتارے جی؟ تے پھر انہیں نقاب پوا کے دسے نے کہ نہیں دسے؟ مرد بیبیاں تے بیبیاں رہ گئی، مرد بھی اج پائی پھر دینے. لیکن دوستان محبت یقین کرو کہ سائنس جتھے ہار جاندی ہے نا اتھوں مدینے والے دی غلامی شروعات ہوندی ہے. جو فلسفیوں سے حل نہ ہوا، نکتہ گھروں سے کھل نہ سکا، وہ راز کملی والے نے بتلا دیا چند اشاروں میں. آج ڈاکٹر کہنے نے کہ تسی ہاتھ تو ہو،
ہاتھ دھوو نک وچ پانی بار بار پاؤ یار اگر اسی 5 گانا نماز ادا کریے دن وچ 5 بار وضو کریے تے عمل ہوندا ہے 5 بار کہ نہیں مدینے والے نے تیل لگایا کہ نہیں لگایا ڈاکٹر کہندے نے تیل لگاؤ جتنا تیل لگاؤ گے اتنا محفوظ رہو گے تیل مدینے والے دی سنت ہے کہ نہیں اگر وضو کر کے داڑھی سنواریے داڑھی سنوار کے اگر تیل لگاویے تے بچت ہوندی ہے کہ نہیں 5 بار وضو کریے بچت ہوندی ہے کہ نہیں بچت ہوندی پھر اگلی گل آ جاندی ہے کہ دوستان محبت اسی ان حالات دے نال دو چار ان دی رحمت اپنے محبوب دی امت واسطے عام ہے صرف رولا اینا ہے کہ سانو رحمت لین دا بخشش منگن دا طریقہ سلیقہ ہی نہیں آتا وہ تے کہندا ہے کوئی منگن والا ہے کوئی لین والا لیکن سانو منگن دا طریقہ ڈھنگ سلیقہ کرینا ہی نہیں انشاءاللہ وقت ہو گیا آندہ ایسے ہی موضوع تے اگے گفتگو کریں گے دوستان محبت احباب اکٹھے ہو کہ یہ جو وبائی صورتحال جا رہی ہے کوشش کرو کہ اسی لوگ بہت عام طور تے نا روزمرہ دی روٹین لاسٹ ایئر پچھلے سال بھی رمضان تو پہلے لاک ڈاؤن لگا ایسا لوگاں نے کی گل کی تھی کہ دیکھو جی بازاراں تے پابندی